تے میرے بوہے تے آونا کوئی نہیں، میں تینوں دسدا پیا۔ تیریاں اکھاں دے وچ مینوں سارا جہان نظر آؤندا اے۔ ہن اینوں کیوں ماری جانا ایں؟ اینوں مار مار کے تباہ کر چا، واپس آ جاسی تیرے مارن نال۔ توں آودی زبان نوں بند رکھ، سمجھ آندی پئی اے؟ اوئے ابا، توں ہتھ ہولا کر لے، مینوں مار مار تے فنا کیتی کھڑوتا ایں صبح نال۔ اوئے فنا کیتی کھڑوتا ایں صبح نال۔ اوئے جس دا گیا اللہ جانے کیہڑے پاسے منہ رکھ گیا۔ اوئے تہاڈے کرتوت چنگے نہیں اے۔ اوئے تسی اوہدی خدمت کرو ہاں، تے اوہ کتے اوہ منہ نہیں کردا۔ اوئے ابا، میرا کی قصور اے؟ تیرا کی قصور نہیں تیرا؟ میں تینوں آکھیا اوہنوں نہ مار، جوان سارا ہیگا، شادی شدہ، اوہنوں کیوں تباہ کیتی جانا مار مار کے؟ جے اوہدی سوانی نے ویکھ لیا تاں اوہنے آکھنا تیری آہ عزت اے، پیو کولوں روز جتیاں کھانا، کوئی تاں خیال کر لا۔ خیال کیتا کر، اوئے تسی اوہدا خیال کرو ہاں تے آہ نوبت نہیں آندی آہی۔ اوئے کیتے کم کار اوہ کردا، اوئے تسی اوہدی خدمت نہیں کیتی، اوہ کتے منہ کر گیا۔ اوئے ابا، جڈے پچھوں خدمت نہیں کیتی، خدمت نہیں کیتی، ساریاں نال رل تے بہہ تے اوہ کھڑوتا کھاندا پیندا۔ اجے مینوں ماری جانا ایں۔ توں تاں ایں غصہ پیا کرنا جیویں میرا پھپھڑ آ۔ او تیرا پھپھڑ، او پھپھڑ نال ودھ اے۔ پھپھڑ نال ودھ اے تے ہتھ ہولا کر لے۔ اے جوان پتر دی لاش کڈو ہوئی اے، اماں پھٹا منگا لے، ایندے نال تے میں مر ای جاواں۔ وے نظریا، اینوں نال حیا دے میرے پتر نوں ہتھ نہ لاویں، نہیں تے میرے توں برا بندہ کوئی نہیں۔ توں چپ کر کے کھڑو، میں تے نہیں مارنا۔ تے جس ویلے اینوں سارے کم کرنے پے گئے نا، تے لگ سر جاسی۔ اوئے اماں، اوئے ایہو گل سمجھانی اے تاں پہلے سمجھا دے، میں لتراں توں بچ جاواں۔ پترا، میں اینوں ویکھدی پئی سی بھئی ایہہ کیہڑی حد تک جاندا اے، لیکن اینوں کرارا سبق نہ نا سناواں، اینوں سکون نہیں ہوندا۔ جٹا، ابا ماردا پیا ای مینوں۔ ہن میرے مگر نہ لک، ابا تینوں صحیح چھتر ماردا پیا اے۔ میں سارا کچھ اکھاں نال ویکھ کے آئی گئی آں۔ ایہہ تے کچھ نہیں اے، تینوں تاں ذرا تگڑی جیہی سزا دینی چاہیدی ابے نوں۔ او چٹی ککڑ، توں وی ابے نال رلی کھڑوتی ایں۔ او میں وی کسے دا جما، او میں تیرا خاوند آں، میری سائیڈ لے لے جٹا۔ ایہی تے افسوس اے کہ توں میرا خاوند ایں۔ او جٹی میری دھی، توں صحیح کہندی پئی ایں۔ اوئے آودی سس نوں سمجھا، ایہہ میرا ہتھ روک لیندی اے۔ اکھے ہتھ روک لیندی آ، اوئے انج کر، اندروں کہاڑی چا کے تے ایندے ٹوٹے کر، شاید تینوں سکون مل جاوے۔ سکون ہو جاوے۔ او جدے ای مردہ بولدا، خفا نہیں پاڑدا۔ او تے توں میری گل سن لے، کوڑی شکل والے وجو آ، تے توں میرے گھروں باہر نکل جا۔ او جنا چر اوہ نہ لبھے نا، تے توں ہٹ تے میرے بوہے تے آونا کوئی نہیں، میں تینوں دسدا پیا۔ اوئے ابا، اوئے اوہنوں میں کتھے جا کے لبھاں؟ اوہ تے ایڈا بے غیرتا اے۔ اوئے کچے تے تھوڑا بجدا اے، جے پکے تے لگ جاوے تے لعنتی ہور سپیڈاں چ ہو جاندا اے تے میں کدے کدے بھجاں۔ توں جاننا کہ میں تینوں آ نہ ماریں ابا۔ ہاں۔ آ جاندا پیا۔ چل۔ اک مجھ ملی اے، اک کوئی نہیں ملی۔ کیوں پتر، اوہ کیوں نہیں ملی؟ اوہنوں ٹائم نال پٹھے نہیں پائے گئے ابا۔ ویکھیا نا، اوئے ایتھے تہانوں احساس ہون ہوندے، اوئے ایتھے تہانوں پتے لگسن ہوندے۔ او کیتا کم کردا سی، اج میں وی نہیں ملی اوہدی پریشانی نال۔ نہیں، نہیں، توں اوہنوں ہور مار، ہور اوہنوں گھروں کڈھ۔ ہن تینوں چین آ گیا سی اوہنوں گھروں کڈھ کے۔ ہن سکون نال سارا دن ستا رہویں تے میریاں پکیاں توں وی نہیں ٹائم نال کھانا۔ او رملی، اوئے ہالی ایتھے کھلوتا ایں؟ آں۔ او جی، بڈھی روٹی لیٹ بنائی تے مڑ بکریاں وی لیٹ ای نکلنیاں جی۔ تیری بڈھڑی روٹی لیٹ پکائی اے، میرا مینوں کوئی تعلق نہیں یار۔ تیری وجہ توں جدوں دا توں آیا نا، مینوں نقصان ہوندا پیا، فائدہ ہک دے نہیں ہویا۔ نقصان کیویں ہوندا پیا جی؟ بکریاں لیٹ نکلیاں نے اج۔ بکریاں لیٹ نہیں نکلیاں، پٹھورے جیہڑے نکے نے، او مردے جاندے نے بھکھ نال۔ نہیں جی، دُدھ ماشاءاللہ پوا کے آیا، پٹھے رُگھ پا کے آیا تے آئندہ توں نہیں لیٹ ہوندی۔ آ بیلی، رُگھ پٹھیاں نال گزارا نہیں ہوندا بکریاں دا۔ بکریاں نوں تاں مال ہر وقت چاہیدا، انہاں دے اگے پیا رہوے۔ میں تاں چوہدری صاحب جاندا پیا، کیہڑا من نہیں بھیٹو ہے نا، او تاں لیٹ ہو گیا تے اوندی وجہ توں لیٹ ہو گئی دی۔ اے اج بھیٹو نوں آ لین دے سہی، ایندے نال میں او کار کرساں جیہڑی کدی کسے نہ کیتی ہووے۔ میں چوہدری صاحب او نوکر چینج کرو دے تے میں آپ بڑا تنگ ہاں۔ کر چینج کر لو۔ آ میں تیری طبیعت نہ چینج کر۔ آئی اگاں ٹور، آئی اگاں چل۔ لے جا، دو سوٹا پھڑ لا۔ آ پھڑ، چل بکریاں لے کے چرا کے آ۔ چگل جائی نہ، میں تاں نوکر مینوں سارے چینج کرنے۔ بس توں نوکر چینج کردا رہویں، تینوں میرا ذرا خیال نہیں آ بھئی میری اک بیگم ہے، میرے اک نکاح چ بیٹھی ہے۔ آ نکاح چ بیٹھی، توں مگر لون کی آئی ہے؟ مگر لون کی، 8 دن ہو گئے، توں گھرے نہیں وڑ کے ویکھیا۔ گھرے نہیں وڑ کے ویکھ، بکریاں ویچ چھڈاں۔ اوئے اوئے، تے میں تینوں کہیا بھئی توں بکریاں ویچ، بندہ اگلے بندے دا وی خیال رکھدا ہے۔ کوئی نہیں، میرے نال آ، چل۔ اوئے ہوئے۔ او چن، او مینوں سدا تے میرا بھرا بہہ رہیا، چپ کر، گل کر جیہڑی کروں میں۔ یار کی کرنی، میں کنک وڈھانی ہے، جیہڑی میری کنک کھڑی نے 10 کلے، توتی یا تاں آپ وڈھ لے، نہیں تے میں کسے ہور نوں سداں، توں نہیں آنا تاں۔ او بھراوا، میں تے وڈھیندی رہے، میں تاں جان نہیں ویندا پیا، سورج تاں پھٹا پیا، مر آ گوڈے پیڑ ہوندے۔ گوڈے تے توتی تیرے پیڑ ہونے نے، ٹھوسنا ہے جویں کھوتے ٹھوسدے نے، تھوڑا کھادا کر۔ او بھراوا، تھوڑا ہی کھاواں نا، تاں ایہہ موٹاپا ہی ہو جاندا، میں تاں بیٹھا نہیں جاندا۔ او چن، تے بیٹھا آرام نال منجیاں ڈاہ کے۔ آ میں بڑا پریشان ہاں، میرے نال چلو۔ چلو؟ اچھا، کیا کدے چلو؟ چھمک چھلو، ذرا کدے چلو، لا کدے چلو۔ او میں بڑا پریشان ہاں، میں اجڑ گیا، میں تباہ ہو گیا۔ چل میرا ساتھ دیو، او میرا ساتھ دیو۔ او کون مر گیا، کینوں رونا ہے؟ اوئے اگے کینوں رونا؟ میرا بھنویا مر گیا، راہ جنازہ رکیا کھڑا آ، او انہاں کول لے دیو، میں دفنا لواں۔ او بے غیرتا، مینوں اندروں اندروں غم کھادی جاندا۔ جگیا، دفنا لینے آں یار، توں نہ غم لے ایڈا۔ اوئے غم نہ لایا، سارے جنازیاں توں فری روٹی کھاون والے بدکار آ۔ اوئے رولا نہیں ہے۔ او میرے پیو نے مینوں کٹ کے گھروں کڈھ دتا، اس آکھیا گھرے نہیں آونا جنا چر او نہ آوے۔ کیوں نہ آوے؟ تے سوانی بھجا چھڈی ہے؟ سوانی بھجا چھڈی ہے۔ تیری نکی بہن بھجا چھڈی۔ میری نہیں سندے جگیا، کیا پریشان ہے۔ تے سنا۔ اوئے میں گھرے نہیں جانا، او جنا چر او نال نہ آیا کالے منہ والا۔ او تیری، تیری، تیری۔ تہاڈے نال نہیں آوندا جاندا۔ او جگیا بڑیا، نہ ایڈا رویا کر یار، چپ کر۔ لبھ ہی جانا ہے۔ کی بہنا تے؟ آ میرے نال۔ چل۔ تیرے کول ہے ٹائم اس غریب مسکین نال جاون واسطے یا کوئی نہیں؟ او سخا دل آ۔ او تیرے نے چولاں نال میں نہیں جانا، جا۔ توں قومی اسمبلی چ بہنا ہے؟ چبل نہیں ہوتا۔ او یار۔ ہن جگیا، آپاں جانا کتے ہے؟ ایتھے ٹویا کھڈ تے وچ باہر جائیے، اگاں جانا ٹوریا۔ کوئی گل نہیں۔ کیویں منہ بنائی کھڑی اے میری دھی؟ ابا، کچھ وی نہیں، بس ایویں نا جگے دا خیال آ رہیا سی کہ پتہ نہیں اوہنے ٹکر وی کھادا اے کہ کوئی نہیں۔ غصے نال صبح دا جے توں کڈھیا ہویا گھروں اوہنوں۔ او میں تے پتر اوہنوں کڈھیا ہویا اے۔ گل سنیں نا میری، دل میرے نوں وی کچھ ہوندا پیا ہیگا اے۔ تے ابا، تیرے نالوں بہتا میرے دل نوں پیا کچھ ہوندا، میرا سائیں اے۔ او پتر تیرا سائیں تے ہے، او ذلیل دا بچہ میرا پتر وی اے۔ نہیں، ہن تینوں احساس ہو گیا اے، آکھے ذلیل دا پتر۔ او توں تاں اوہنوں انج مارنا ہیگا جیویں متریا تیرا پتر اے، تیرا اوہدے نال کوئی رشتہ ہی نہیں اے۔ ہن تینوں سکون ہو گیا اے؟ اوئے مینوں سکون کی ہوونا؟ او میں جدوں اوہدے نگاہ مارنا، میرے دل نوں وی لوک پاؤندے نیں۔ جے تیرے دل نوں ہول پونا نا، تے نوبت نہیں آندی آہی۔ آ تینوں تاں دھی جٹی تے وی ترس نہیں آیا۔ وچاری سوچ سوچ کے ویکھ کیویں اوہدا منہ مسماں والا ہویا کھلوتا اے۔ آ کڈا توں دل پتھر ہیگا بندہ۔ ابا جی، تسی ہن اودھر نہ ویکھو، میرے ول ویکھو تے جا کے میرا بندہ لبھ لیاؤ، نہیں تے میں آپ جا کے لبھ لیانی آں۔ نہ میری دھی جٹی، ساڈے خاندان وچ دھیاں نوہاں باہر نہیں جاندیاں، تے توں پریشان نہ ہو، میں آپ جانا، اوہ دوویں خنزیراں نوں میں آپ لے آؤنا۔ تے فیر ایتھے کھلو نہ، جا نکل۔ ایتھے کھلو نہ، جا نکل۔ او توں تے ایویں ویہلی سر تے بانہہ رکھی ہوئی اے۔ ایہہ تیرے سیاپے نیں جیہڑے میں بھگتدا پھرنا۔ ہاں، میرے سیاپے، توں تاں بڑے کم کر کر کے بڈھا ہویا پیا اے۔ اماں، ابے نوں جیہڑا اے نا میرے بندے نالوں نا بہتی زیادہ اس خنزیر دی پئی ہوندی۔ عقل ہووے تے فیر کاہدے گھاٹے نیں؟ آ بیگم۔ ہاں۔ آ میرے ول تے سارے متیرے کچیڑ رہے ہن، پر کوئی ہے پکا پیا؟ آ ویکھاں، ایہہ آ کے چیک کر، ایڈا سوہنا، آ لے لا۔ چلو، اے کی حساب بیلی متیرا؟ 160 روپے۔ نی میں مراں، کٹھا ہی 160، پر 50 روپے تے دینا ای تے دے چھڈ۔ نہیں، 50 روپے دا نہیں لبھنا تہانوں۔ 160 روپیہ۔ اے ادھار 20 کو روپیاں دا دے دیو سانوں۔ 20 دا ادھار نہیں لبھدا اے، میں اتھے پیسے دے کے لیاؤنا۔ بھائی ویکھ لے، اینے سبزیاں والے لنگھدن، فروٹ والے لنگھدن، اسی تہاڈے کول ہی لینا، 20 روپے دا سانوں ادھار وی تے دے چھڈو۔ ادھار اسی بند کیتا ہویا اے۔ بھائی نقد ہیگے نیں تے لے لو، نہیں تے ایتھوں نکلن والی کرو۔ بلے بئی بلے، چلو ٹھیک اے، جیہڑی میں تہاڈے کول روزانہ 400-500 دی سبزی لینی آ، او میں ہور کسے کول لے لاں گی۔ آ وے چپی، چلیے۔ توں صحیح پئی آہنی ایں بیگم، ٹر چلیے، بندے ہی چبل جائے نیں۔ جاؤ تسی وڈھن والے، ایتھے آ کے ٹھکدے ایڈے گاہک۔ دادا جی، 20 روپے وی جیب چ کوئی نہیں نیں۔ او کس ٹائم بندے کول پیسے نہیں وی ہوندے، تے بادشاہاں دے خزانے خالی ہو جاندے تے میں کی شے آں؟ بیگم، ٹر۔ ہاں، بندہ ادھار دے چھڈے، ویکھیں نا ایڈی گرمی، تہاڈے کول ادھار منگدے پئے وی، ادھار دی ماں بھین کوئی نہیں مری ہوندی۔ اسی انہاں کول شے لینی نہیں، چل۔ ٹھیک اے۔ ہیلو، کدھر؟ ہاں۔ ہاں، پھر تیرا منہ۔ او بتک دے دھوں۔ آ میری گل سن۔ پراں انگل کر، میں تیرے نال یسو پنجو کھیڈوں ہاں۔ اچھا، کی؟ او دادے نہ ماری۔ ہاں، ہاں، ہاں۔ پچھاں، پچھاں میں مار دیساں۔ آ چھری دے سر تے میرے کول بچ نہ، میں نہیں۔ کی ہویا ای؟ چھری مار دتی، ہور کی ہویا؟ او میں کدوں ماری؟ آ چھری نہیں ماری اے، میں بڑا پریشان ہاں، چپی اے، بھرجائی۔ اورے آ جا، آ جا۔ آ توں پراں دیا نال ہی کر، کچھاں چ بو پیا دیا، میرا دکھ ونڈاؤ۔ او نی پراں جا، ایندے گلے لگ کے رو لے۔ ایندے کدے گھر والے گلے نہیں لگے تے میں لگنا، توں لگ، تینوں کی اے؟ نہیں، میں نہیں لگدی۔ اے مگروں لہو اے۔ آ دیویں اورے، اورے۔ نہ ماری۔ پچھاں آ جا۔ آ میاں کھلو، آ کھلو میاں۔ آ جگیا، آرام نال کھلو۔ اوہدی گل پرنا کے اگلے دن شہر لیاندی، توں ہن جپھیاں پاندا پیا۔ جپھیاں تینوں ایں دکھ پیا لگدا جیویں تساں گھروں دتی اے۔ گھروں تے۔ پچھاں، پچھاں مینوں دکھ دس، اسی جاواں، سانوں لیٹ ہوندی پئی اے۔ او آ دکھ توں یاد آیا۔ آ کجھ ماریا دکھ نے تے کجھ ماریا بھکھ نے، تے کجھ ماریا لوکاں دے طعنیاں نے، تے کجھ ماریا میرے ابے دے مینوں پولیاں نے۔ چوپیا، اس لعنتی دے جیویں کم ہن، مینوں لگدا کہ توں کٹیجا تے تاں روندا پیا۔ ایویں گل اے۔ ہیں وے، کٹیجا ایں؟ بھرجائی، وڈے دا منہ ہی پٹی پھردا، مینوں وی ایویں لگدا کدھروں چنگی کٹ پئی اے۔ آ کٹ نہیں پئی اے، پھک کھاون والے کھوتے آ۔ آ چوپیا، بھرجائی نوں میرے نال لے لے۔ تے آؤ جیہڑی میں مصیبت وچ آں، اس مصیبت نوں ختم کریے۔ جے مصیبت ختم نہ ہوئی تے میرے پیو نے مینوں گھرے نہیں وڑن دینا، نہیں وڑن دینا۔ جگیا، توں صحیح آہندا پیا، تیرا دکھ بڑا وڈا اے۔ آ جا۔ دکھ وی وڈا تے دل تے پھٹ وی وڈا اے۔ آ پریشان نہ ہو، تیرا جیہڑا وی مسئلہ اے حل کر دیندے، آ جا۔ میں آہنا تہاڈے گھروں ہو کے اگاں لگے چلیے، کوئی چاہ دی پیالی وی پی لئی۔ ساڈے کول دودھ کوئی نہیں اے، ساڈیاں مجھاں ویاہ گئیاں، آ جا۔ کسے دی گدے چو کے بنا لو۔ تینوں شکنجی ٹھنڈی پلا دیاں گی، اگاں ٹور۔ شکنجی والے نبو آ، توں چپ کر، شکنجی ٹھنڈی اے، میں دھپ وچ لگا پھرنا۔ مینوں ہیضہ کراؤ، مینوں مارنا چاہندی اے۔ ایہہ خسرے کول لئی آئی نالے پاونی۔ آ میری گل سن، اینوں نالے۔ آ انگل ای نہ کیتی کر۔ اک واری میں ای بندے نوں انگل کیتی، اس اُتے کتے دے پتر چھک واڑ لیا، اوہدے نال میں انگل کرنا۔ آ جا۔ آ جا۔ تمیز ہی کوئی نہیں۔ چورے بولی۔ او بٹھیرا تھو۔ بٹھیرا، کی ہو گیا ای؟ او بٹھیرا، تئی بڑا۔ او بڈلا۔ او نہیں بڈدا، رک جا۔ عاشق دا دل گھبراندا پیا۔ او کیہڑا عاشق؟ میں عاشق، ہور کیہڑا عاشق؟ کی ہویا ای؟ کجھ نہ پچھ، میں تینوں آہندا پیا۔ او باہر تے نتے۔ او دور اٹھا موڑا۔ ارمان، ارمان۔ ہو جا۔ ہن دس۔ پچھ، کی پچھنا اے؟ او لعنتیا دس، او تینوں کئیاں بنیاں ودیاں؟ ہاں، عجیب اے جوانی، جیہڑیاں میرے نال بنیاں کھلیاں نا، او تہانوں کی دساں؟ او کجھ بھونکسیں تاں سانوں پتہ چلسی۔ واہ، واہ۔ واہ، لعنت اے پستے جلا والا۔ اے لعنت میرے تے نہیں، اے شاید چول تے پیندی۔ جیہڑا میں اج معشوق دے ہتھ تے ہتھ پائی کھڑا، او لگا کے اوہدے بھرا دسدا، اوہنے رکھ کے میری ماری تے میرے کناں چ دھواں نکلا، دوویں تے اگ بجھایا میں۔ ماشاءاللہ سارا، بدل دے لے چلا کپڑے بدلاں تے نال روٹی کھواواں۔ اچھا۔ او سانوں کوئی بلا دسے گا وی کہ کوئی نہیں؟ کدے لئی جانا، سویر دا ٹرا ٹرا کے ماری کھلا اے۔ او بار بار پچھی رکھیا اے۔ او مینوں نگہہ آوے تے میں تہانوں دساں۔ او ایویں تہانوں کیویں دساں؟ او تسی میرے کول کچھ ہی نہ پچھو، با میرے نال ساتھ دیو تے چار چفیرے ویہندے آؤ۔ او جیویں مینوں نگہہ آ گیا، میں تہانوں دس دیساں۔ چل آ جا، آ جا۔ او چاچا گڑشون، ایہدا کلی نہ سٹیں وت۔ اتاں ویکھ، جنا چر میری شے نہ لبھی، آپاں واپس کوئی نہیں جانا۔ او چاچا، توں ٹینشن کیوں لیندا پیا؟ آپاں ایہہ کم سارا کڈھ لواں گے۔ واہ میرا بھتریا، ٹھیک اے۔ آ اُراں آویں نا، غریباں دے چلھے تے لمبیا تے سر آلیا۔ جے میرا کم نہ ہویا تے بھکھا بھانا میرے نال رہسے، واپس توں نہ جاسیں۔ آ تیرا سارا کم کر کے دساں، کیوں گھبراؤنا توں؟ آ جی، اے کھرلی دے ٹائر رنگا سر کڈھیا بندہ نہیں اے کالا۔ آ جاؤ۔ لکوے والی کتی، ہیٹھاں نہ جا، بھوئیں تے ستی۔ میرے نال ٹر تے نظراں چک، ایتھے اگ بلدی پئی اے، کم نہ تے ابے دے پولے۔ او میرا متھا چمسیں۔ آ جا۔ ٹریا اوڈا دا کتا بہو بہو، آ جا۔ لبھ کے جسے جگہ تو ایویں روندا پھرنا۔ اوہو۔ آ چپ ہی آ۔ تھکے کھڑوتے آں یار، 2 منٹ بہہ جائیے، ساہ لے لویے۔ او مر جانا، پتہ نہیں کدے رڑھدا ڈبدا ودا۔ بہہ چلو۔ تھک میں وی گیا جگیا۔ غلطی ہک دی ہوندی اے تے پھاہ سارے جاندے۔ منہ او کر گیا تے ہن لبھدا میں پھرنا۔ او جگیا، توں کی لبھدا وانا؟ تیرے نال پورے پورے ذلیل اسی وی ہوندے وانے۔ اسی وی بغیر روٹی پانی کھادے تیرے نال ٹرے پھرنے سویر دے۔ او چوپی بھرا، اے گل تے تیری صحیح اے۔ او تسی سارے میرے غم وچ شریک ہوئے واندے نے۔ جنی دیر تک میں بھجا وانا، تسی ہٹے نہیں، میرے نال نال لگے واندے نے۔ او جگیا، پریشان نہ ہو، ہکے وسیب دے آں، تیرا دکھ ساڈا دکھ اے۔ چوپی آ، مینوں ہن چکر آندے پئے نیں بھکھ نال۔ آ توں ٹینشن نہ لو، تینوں روٹی کھوانے آں، لیکن چٹکی تینوں ہک گل دساں۔ ہاں۔ آ تیریاں اکھاں دے وچ مینوں سارا جہان نظر آندا ای۔ اوئے، ہک منٹ۔ ہاں۔ ایندی اکھاں چ کی ویکھی کھڑوتا؟ سارا جہان۔ او، یعنی تیریاں لمیاں نظراں۔ ہاں۔ تے مڑ میں ایویں بچیا مویا دا کھپدا وانا، تے نال تہانوں ذلیل کردا وانا۔ او پتہ نہیں میں کیہڑے کم وچ لگیا وانا۔ کوئی نہیں۔ او ساڈا کھوتا کھڑی گیا تے ابے آکھیا جنا چر لبھ کے نہ لیندے ہوئی گھرے تے میں تینوں لت نہیں رکھن دینی۔ تے جیہڑی نظراں وچ سارا جہان ویکھی کھڑوتا ایں، تے کھوتا وی ویکھ لے کیہڑی نکر کھلوتا، آپاں چھڈ کے ابے کول لے چلیے۔ ہیں؟ اوئے ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل اسکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں تاکہ ہماری ہر نئی آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک بآسانی پہنچ سکے۔